تفعل بنا ما نحن أهله اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا ونصرا ودليلا وعينا حتى تسكنه أرضاك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد میرا کریم اللہ وسط محمد وآل محمد دی عزت عظمت دا میرے بھائیاں بزرگاں دی یہ پھوڑی بچھائی ہوئی اپنی بارگاہ وچ قبول تے منظور فرما سارے مل کے آمین باوز بلند آکے کرو توڑے میرے چھویں آقا دا فرمان ہے اللہم صلی علی محمد وآل محمد اس روح زمین تے دو بندے بخیل ہیں پہلا وہ بندہ بخیل ہے جن دے سامنے کوئی دعا منگے تے سنن والا سن کے آمین نہ آکھے دوسرا بندہ وہ بخیل ہے جن دے سامنے پاک نبی تے اس دی آل دا نہ چاہے ونجے سنن والا سن کے درود نہ پڑھے آمین باوز بلند آکھی کرو پتہ نہیں ساڑھے وچوں کوئی ایسا نوجوان بزرگ شخصیت بیٹھی ہوئی ہوئے جس دی آمین اس خالق نو پسند ہوئے اسے ہی کہ دی آمین آکھنال سارے دیا دعائیں قبول ہو ونجن میرا رحمان اللہ میرا رحیم اللہ جڑے ہاتھ تیری بارگاہ دے وچ بلندن انہا ہتھانو ذریعے حسین نال مست میرا مالک اللہ انہا تمام مومنین دے گھراں وچ اپنی خاص رحمت دے نزول فرما بانی مجلس دی عزت رزق وچ اضافہ فرما میرا رحمان اللہ میرا رحیم اللہ ان واسطے محمد و آل محمد دی عزت عظمت دا میں سمیت اساں ساریانو معرفت آل محمد نصیب فرما انہاں دے فرامین تے عمل کرن دی توفیق عطا فرما میں سمیت سانو ساریانو میرا مالک اللہ پاک دا حکم جڑا پاک رسول ساڑھے تے پہنچایا ہے واجب ہے اے سارے روزے آمن والے جڑے باقی بچدن اے سارے رکھن دی توفیق عطا فرما میرا کریم اللہ اس ماہ رمضان دی عزت نو اس دے وقار نو سمجھن دی توفیق عطا فرما میرا مالک اللہ اس دے احترام کرن دی توفیق عطا فرما میرا کریم اللہ وسط محمد و آل محمد دی عزت و عظمت دا اساں سارے انہوں 5 وقت دا نمازی بنا میرا کریم اللہ آقا مولا امیر المومنین دے فرامین تے عمل کرن دی توفیق عطا فرما ساڑی اکھین وہ منظر بکھاں آج اس پوری کائنات تے قرآن دی شاہی ہوئے زہرا دلال دی بات شاہی ہوئے مریے حسین حسین کر دے اٹھی ہوئے علی علی کر دے دامن پنیت بارندہ حت سنگنے گارندہ ہوئے بے نیاز اللہ سڑیاں دعائیں اپنی بارگاہ وچ قبول تے منظور فرما بے رحمتک یا ارحم الراحمین سارے مل کے دعائیں دی قبولیت واسطے اور اس نگری دے جتنے سید غیر سید اس دنیا تو رخصت ہو چکے ہیں انہاں سارے مرحومین دی بخشش واسطے انہاں دیاں قبرانو آل محمد دے نور نالا روشن تے منور کرن واسطے باواز بلند تر صلوات میرا مولا تمام مومنین نے اسلام محفوظ رکھے درود پاک دا پڑھنا عظیم عبادت ہے اپنی عزت رزق واسطے صلوات مولا زندگیاں کرنے مومنین دیاں زیارتاں ہو گئیاں اور دعا میں خوش نصیب ہاں معصوم دے فرمان دے مطابق کیونکہ اتھے میں پہلی دفعہ حاضر ہویا توڑے میرے چھویں آقا فرمیندن اگر مومن دی زیارت کرے تو مقبولہ حج دا ثواب ملتا اللہ پاک توڑی عزتاں محفوظ رکھے میں پاک مولا امیر المومنین دی کیوں جو شہادت ہے تے سائیاں دا مہمان ہاں
تساں آل محمد دی طرفوں میرے میزبان ہو سارے، تے میں کوئی ذاکری دعویٰ لے کے نہیں آیا، میں بزرگانوں بھائیانوں اپنا سبق سناون واسطے آیا۔ تسی جان دیو بزرگانوں بابے مقبول ہونا اس علاقے بہت بڑا مظلوم کربلا دا ذکر کیتا ہے، اور ہر جہاں تے بڑی شرافت نال انہاں زندگی گزاری تے دعا الحمدللہ ان پڑھی جاہلانہ رٹی رٹائی ذاکری دا میں قائل نہیں، 8-10 سال جامعۃ المنتظر دا پڑھے ہوئے۔ جی ہاں، اللہ اکبر یا رسول اللہ، یا علی یا علی، اللہم صلی علی محمد و آل محمد۔ میں نے خوشی ہوئی ہے آغا صاحب نو مل کے، مولا ایسے علماء دا سایہ ساڑے سارے دے سرت قائم و دائم رکھے، اور سانو سارے نو صحیح معنی وچ جویں سائیں چاندن انجیار شرافت علی زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ سارے مل کے اپنی عزت رزق واسطے صلوات پڑھو تو میں نوکری شروع کروں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ، خصوصاً علی ابی القاسم محمد المصطفیٰ، الصلاة والسلام علی سیدۃ الجلیلۃ المقربۃ العلیلہ، ذات الاوزان الطویلہ فی المدت القلیلہ، الصلاة والسلام علی الحسن المسموم وعلى حسین المظلوم۔ اس نگری دے ماسیوں میں ناچایا ہے حسین مظلوم ہے۔ بسم اللہ کریں، اے دا سارے جان دے ہو آج جڑی مظلومی پڑھی بنی ہے او کائنات دے امیر المومنین۔ پہلے رل کے میرے نال ایک دعا منگو، میرا اللہ عید دے قریب شالا کوئی دھی یتیم نہ ہو گئے۔ بسم اللہ، بسم اللہ کرا، بڑی روحانیت مجلس دے وچ میری دلی دعائی نے مولا توڑے دنیا دے غم مقابے۔ بابا جی یہ زندگیاں گزر دیا میں دیاں، بھائی جان بزرگ ہوئیو اعلان سن دیاں، مظلوم مظلوم حسین مظلوم۔ کوئی بندہ دمی تھے سوال کرے علی وارث مظلوم تا دنیا تے بڑے بڑے گزرے، بابا جی مظلوم گزرے، مظلوم ہن بھی صحیح، مظلوم راسن بھی صحیح۔ بھائی جان لے جتنے مظلوم گزرے انہا مظلوم دی مظلومی تھے بہنہ رنیاں۔ بسم اللہ کرو، بابا جی ماما رنیاں، چاچیاں رنیاں، ماسیاں رنیاں، حسین و مظلوم جندی مظلومی تھے آسمان رنیاں۔ بسم اللہ، اور میرا مولا توڑی ہائے قبول فرماوے۔ جی میں بسم اللہ کر رہا ہوں۔ بھائی جان سوال کرو علی وارث آسمان کی مرنہ ہے، آج بھی تجربہ کرے آئے، مولا توڑے ہنجو قبول کرے، آج بھی تجربہ کرے آئے، جنہ دیوں لہن تے آوے۔
بابا جی 5-10 منٹ راندے ہومن اذان مغرب بہندے مغرب والے پاسے آسمان تھے ایک لال سرخی ہوندی ہے لال رتین ہوندی ہے پچھو سینسدانہ علماء تو ایدامی دی دیگر تو پہلے کوئی نہیں اے لال رتین اسلے بڑی ہے جدہ بھج دے گھوڑے تو زہرا دا پتر منہ دے بال جڑے آئے بسم اللہ کرام میرا مولا جی میں بسم اللہ کرام میرا مولا توڑی ہنجو قبول فرماوے بابا جی حسین و مظلوم ہے جینو جن رنلن جینو ہورا رنیا میں آدرانا کائنات رنیا تپئی روے حسین و مظلوم ہے جن پتر 40 سال رات رنیا بسم اللہ میرا مولا توڑی ہائے قبول فرماوے بھائی جان شیعہ قوم دے 12 امام انہاں 12 امام دے وچوں پانی تا سارے مولا رنلن 2.5 امام جڑے رات رنلن ایک دوڑا میرا چوتھا امام ہے جڑا باندھا اٹھیں دادا ہے میرا اللہ میرے بابے دا جرم تا کوئی نہیں بے جان دعا دوڑا میرا 12واں امام ہے جڑا آج بھی پردہ غیبت تے رات بیٹھا روندا ہے تے رو رو کیا دے میرا اللہ میرا سلام اس دادے تھے جنی دی قاتل کو ہاتھ جڑے دی گئی ہے واہ بھائی واہ میں بسم اللہ کرام آج یہ ویل میں پورے ملک دے پڑے آئے بھائی جانی تھے دعا مگوئینا دعا کرا تو سامین جا کیا دعا منگی کرو شالا کہیں پیوں دے 4-5 پتروں میں ایک دی ضرور ہو ایتا سارے جان دیو ماں پیو مر ویندے پترانو جائیداداں دیاں پہ ویندیاں کوئی یاد ہے میں پیو دی کار گلساں کوئی یاد ہے کوٹھی نرم دل شیعہ ہوئی کو درد ماری دیوں دیئے کدی پیو دی پوان دیوں آبان کئی ملے سران دیوں باندیے داڑی چمکیاں دیئے وے بابا میرا پیکا مان مک گیا نرم دل شیعہ دعا مظلوم دا ذاکر ملت کرے نا جے اللہ دی دیوی اس دینوں برکیاں وچ پالیا جڑے لے دی جوانی چڑھ پوی ملت کرے نا اس دی دا پاس بوڑ جا بڑا ویا بابا جی دھیا پترانو نال لے کے اتا شام دا ویزا چلوا ویا دینو نال لے کے اس بازار جاوی جیندہ لائیں بازار حمیدیہ اس سے بازار جا کی بیٹا تھوڑی جی دیر چادر لہا جیڑی دی قدیلہ تیرے کو بولی ہو سی آپ سی بابا میں نو مار تے باویں قتل چکار میں اس بازار چادر نہیں لہاؤنی تے راش ڈھیرے اس لے دیدہ سر چم گیا کیوں بازار آئی 5 لاکھ بدماش آئی تیری میری مرشدادی دا سر ننگا ہر کو یاد آ رہی آئے مارو اے باغی دیا بھیڑا اما بعدو قال الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الحسین منی وانا من الحسین ہنجو صاف کر کے عظمت حسین تے صلوات میرا مولا تمام محبان حسین دے آنسو قبول فرمائے میری دلی دعائی نے او اکھی کدی بے نور نہ ہومن جڑیاں میرے پیر دے غم چرنیاں میرا مولا تو انہوں دنیا دے غم تو محفوظ رکھے جڑے میرے آقا حسین دے غم چرون دے محبان حسین موالیاں نے حیدر قرار ایک حصہ عبادت دا ہو گیا بھائی جان دعا حصہ میں عبادت دا شروع پہ کرے نا کیوں جو اے درس آل محمد ہے میں عادتاً نہیں بھائی جان واجب سمجھ کے ہر مجلس دے وچ اپنے مرشد دا ایک نہ ایک فرمان ضرور پڑھتا ہے کیوں جو یہ بہت بڑا درس ہے اس سے درس دے وچوں سانو انسانیت مل دی ہے اس سے درس دے وچوں سانو اخلاق مل دا ہے
اس درس دے وچوں سانو محبت پیار دا درس اتھاں ہی ہوندا ہے کیوں جو تواڈے میرے آقا مولا کریم کربلا و بانگا دوہل اعلان کیتا جو میں شریفاں دا امام ہاں بدماشاں دا امام نہیں کیوں جو انہاں دے حکم دی پابندی کرن دا نا شیعت ہے انہاں دے آقام نو منن دا نا شیعت ہے میں مرشد ایک فرمان پڑھتا جیڑا بندہ بابا جی فرمان سن کے بے رخی کرے بے قدری کرے اس میری بے قدری نہیں کرنی اس میرے آقا دے فرمان دی بے قدری کرنی ہے تے جیڑا سرکار دا فرمان سن کے زبان نال یا دل نال خوش ہوندے توجہ نیاز حسین تو آڈا مہمانہ حوصلہ فضائی ضرور کرے آئے مالک تو آڈی عزت محفوظ رکھے میں کوشش کرے نا جو اس ممبر دا حق ادا کیتا ہوں دعا میں ہر جاتے کا اعلان کرنا منت کرے نا اس ممبر پاک تے او بندہ لے آؤ جیڑا صوم و صلاۃ دا پابند ہو جی اے ممبر سچیاں دا ممبر ہے اے کوڑیاں دا ممبر نہیں اس ممبر تے او بندہ آوے جس نو واجبات دا پتہ ہوئے جس نو سائیاں دے فرمان دا پتہ ہوئے تے جیڑا بندہ اے جاندہ ہے بھی اس ذاکر دا کردار کیسا ہے اے ذاکر نمازی ہے یا بے نماز ہے تے اگر او جان دیا ہویا اس ذاکر نو ممبر تے لے آیا تے جدہ امام زمانہ دی آمد ہو سی امام گربان نب کے اکھیسن جے میں تینو توفیق دتی آئی تیرا حق بندہ چھان بین کر کے آویا اے ساڑا ممبر ہے پریشان تو نہیں ہوئے بیٹھے انہاں بندیاں نو میں گلاں کوڑیاں لگ سے مگر خدا را اپنے آپ نو سنبھالو دنیا آسمان تے پہنچ گئی ہے ساڑی قوم شیعہ بس انہاں ڈگران دے پیچھے لگی ہوئی ہے جنہاں نو اے ہی نہیں پتا جو اساں وضو سدھا کرنا ہے یا پٹھا کرنا ہے مولا حسین دی عزت دی قسم کوئی اعتراض نہیں کسی دے میں اپنے مرشد دا پیغام تھوڑے تے پہنچا رہی ہوں سائیاں دے حکم نو سائیاں دے حکام نو سمجھو چھڑا زبان نال شیعہ نہ بن کردار نال شیعہ بن جی تم بازار چٹنے تے لوگ وے کیا کن جو اے علی دا شیعہ ہے اے حسین لے سونے پتر علی اکبر دا ماتمی ہے اپنے آپ نو ماتمی صدوان اللہ جتھو سائیاں روکیا ہے اتھو روکوان جو سائیاں حکم دیتا ہے اس نو قبول کر کچھ بندے پریشان ہیں کیوں جو اصل ساڑھے نام نال لگدہ ہی ڈھکو ہے ازی خاندانی ڈھکو الحمدللہ تے اس ممبر پاک تے ساڑھیاں بزرگاں بھی کوشش کیتی ہے جو ممبر دا حق ادا کیتا شرافت نال ذاکری گزاری ہے بدماشی نال نہیں کیوں اس واسطے جو او کائنات دیا شریفان دے نوکر ہیں بابا مقبول ہو گیا جتنے بھی ذاکر ہیں کائنات دے جڑے وڈے شریف ہیں نا اے انہاں دا ذکر ہوندہ جو بات شریف ایڈے وڈے شریف دا ذکر ہوئے تے پڑھن والے نو شریف ہونا چاہیے سنن والے نو شریف ہونا چاہیے آل محمد دے فرمان تے عمل کرنا چاہیے جیڑا بندہ سائیاں دا فرمان سن کے عمل نہ کرے تے تا دیاڑے معاشر دے پوچھو سی تو آڑے میرے اول امام دا فرمان ہے سن لو نیاز حسین اگر تساں برداشت کر دے آئے تے دو چار فرمان پڑھ ساں تو آڑے میرے آقا مولا امیر المومنین فرمیندن اللہم صلی علی محمد آل محمد میں علی نال محبت رکھ دے تیری زندگی دی نماز قضا ہے یہ مالک زندگی کرنے یہ توڑے میرے مولا امیر المومنین فرما رہے ہون اٹھے اگے سائیاں دا ہی فرمان ہے تو اسی تا خوش نصیب ہو تو آج سجدے چ سر رکھو نا آج سجدے چ سر رکھو تے دیاڑے معاشر دے چاہو اس کائنات دے مالک اللہ دا اسے گل دا شکریہ ادا نہیں کر سکتے جو کائنات دے مالک اللہ سنو علی جیا امام نصیب علی جیا امام اتھے توڑے میرے چھویں آقا پہ فرمیندن اللہم صلی علی محمد آل محمد جیڑا بندہ ترائے دیاڑے متواتر نماز نہ پڑھے نیاز حسین اپنی طرف بیان نہ پیا کرتا
معصوم دا فرمان ہے سائیں فرمیندے نے جیڑا ترائے دیاڑے متواتر نماز نہ پڑھے او ساڑا شیعہ نہ کہلا اساں دیاڑے معاشر دے نمازیاں دی شفاعت کرنی ہے بے نمازیاں دی شفاعت اساں نہیں کرنی یا علی نوہ تسا خوش نصیب ہو جو کائنات دے مالک اللہ تواڈی زندگی دے وچ تانوں اے ماہ رمضان نصیب کیتا ماہ رمضان تسی خوش نصیب ہوتے جیڑا بندہ اس ماہ رمضان دیا برکات نعمات تو فائدہ نہ اٹھاوے اس تو وڈا بد نصیب ہے ہی کوئی نہ بندے بڑے فخر نال آگ چھٹیں دین نہیں جی میں تو روزہ نہیں رکھی دا جی میں نہیں رکھ سکتا معصوم دا فرمانے علامہ صاحب موجود ہیں کوڑیاں گلہ ہیں تے برداشت کرے آئے میریاں نہیں توڑے پیر دیاں ہیں توڑے میرے آقا فرمیندن بندہ صحت یاب ہوئے تندرست ہوئے صحیح سلامت ہوئے تے او جان کے روزہ نہ رکھے ایک روزے دے بدلے 60 روزہ کفارہ ہو سے پریشان ہو گئے 60 روزہ کفارہ جیڑا بندہ اے پیاس برداشت نہیں کر سکتا وہ قیامت علی دیاڑے معاشر دی پیاس کی میں برداشت کر سکتا یہ پریکٹیکل کرایا بہندا تے میں ممبر تے کھلاں گرنٹی نال قبلہ صاحب موجود ہیں روایات معصوم دا فرمان ایک نہیں دو نہیں ہزارہ کتاباں لکھے ہویا ہے جیڑا بندہ بیمار ہے تے روزہ رکھے تندرست ہون واسطے تیرے میرے آقا فرمیندن روزہ 70 بیماری دا علاج ہے جی 70 بیماری دا علاج ہے روزہ مالک توڑی زندگی کرے میں ممبر آل محمد چے کھلاں میں کوئی سوچ کے نہیں آیا جو میں اے پڑھنا ہے تھا اے بیان کر سنا الحمدللہ کیڑا فائدہ جے درس دے وچ پڑھ کے بھی بندہ اس ممبر دا حق ادا نہ کرے بابا جی رمضان دے مہینے دے وچ اس مہینے دیاں برکات تو فائدہ اٹھاؤ توڑے میرے آقا فرمیندن میں علی دا حبدار ہوئے میں علی دی ولایت دا قائل ہوئے میں علی نو مننا لوے تے او روزہ رکھے تے روزہ رکھ کے سین ونجے او دا سمنا ہی عبادت ہے او دا سانس لونا ہی عبادت ہے او دا اٹھیونا ہی عبادت ہے لکھاں روزے بندے رکھ رہے ہیں ہزاراں کروڑاں ارباں دے حساب تے روزے دار ودن تسبیحاں ہاتھ جن ایڈے ایڈے انہاں دے پیشانیاں تے محرابن ممبر آل محمد دی قسم کہیں دا روزہ قبول نہیں ہونا کہیں دی نماز قبول نہیں ہونی کہیں دا حج قبول نہیں ہونا مولا حسین دے آخری سجدے دی قسم وبانگا دوہل اعلان کر رہے ہیں نماز روزہ حج زکاة خمس ہر اس بندے دی قبول ہو سی جن دی نماز دے وچ ولایت امیر المومنین اللہ پاک بڑی عزت محفوظ میں بسم اللہ کروں بسم اللہ لاکھ لاکھ سلام اللہ اتھنوں جنہاں میرے مرشد دے فضائل سن کے ہاتھ شاہد ہر بندہ اعلان دے فرمان فضائل تے نہیں بولیں دا بھائی جان جلال سرکار دا فرمان سن کے کوئی بندہ دل نال خوش ہوئے نا اللہ حکم دیندہ ہے رحمت دے فرشتیانو توجہ نیاز حسین جیڑا بندہ کروں مجلس دی نیت آیا ہے تے پکا بان کے آیا جو میں ڈھکو نال نہیں بولنا نہ بولے آئے بے شک پکے ہو بوے آئے میں قربان بنجا جیڑا سائیں دا فرمان سن کے زبان نال یا دل نال خوش ہوندہ ہے اللہ حکم دیندہ ہے رحمت دے فرشتے نوانج میرا فرشتہ جنہ بندیاں میرے ولی دا فرمان سنے ہیں خوش ہوئے میں اللہ تو انہوں آرڈر تا حکم پہ دے اللہ ساریاں بندیاں دے گناہ مٹاؤ اتھے میں اللہ دی توحید دی مور لاؤ انہ دا میں زامنہ اے معاویہ نال نہیں اے علی نال بسم اللہ اللہ تو اڈی عزت محفوظ رکھے میں بسم اللہ کرام یہ پیر دا فرمان سن کے خوش ہوں دویں ہاتھ بلند کر گیا ہے دری مالک توڑی عزت محفوظ رکھے نراز تا نہ ہو بیٹھے ہوئے ادھوں والے بندے نہیں پہ بولیں دے ایڈے سونے انداز نال میرے بھائی دیں نعرے دی صدا بلند کیتی ہے تے کچھ بندے رلے نعرے تے کچھ نہیں رلے میں نعرے دی پہلے تو آپ کو فضیلت بیان چکراں
نعرے دا مقام جڑا سا بے شک نہ بولیا ہے اے دیاڑے معاشر دے پتہ لگ سی علی علی کرن دا فائدہ کتا جی ہاں بندے بڑے آرام نال جتنا جوش نال زور نال بولے سو میری ذاکری واسطے نہیں وہ دے وچ تواڈی عزت اچ اضافہ ہوندا مولا علی دا نا چاون نال عزت ملدی ہے بخت ملدا ہے رزق ملدا ہے قبلہ تعید کریا ہے سخی شعباد کلندر جی ہستی علی علی کیتا ہے تے پروازہ ملیاں یا علی بابا جی اس نعرے دی قدر و قیمت دا بھائی جان دیاڑے معاشر دے پتہ لگ سی جدہ محب علی 5/12/14 نال محبت رکھنا لینو فرشتے لیا سے نا جنت دے دروازے تے توجہ جیڑا بندہ میرے مرشد دے نعرے دی فضیلت سے نہ بولیا دیاڑے معاشر تے معصوم دا حکم اٹھے سارے محبن دیاں روحاں اکٹھیاں ہونی اتھے میں شکایت کرے ساں کہ مولا میں فلاں مقام چ گیا امام بارگاہ کھلو کہ میں تواڈے نعرے دی فضیلت بیان کیتی ہے اے تواڈے منن والے پرواہ ہی نہیں کیتی اتھے شکایت کرے سا توجہ لیاز حسین اگر فرمان ٹھیک ہوئے گل صحیح ہوئے جنہاں دا مطالعہ و تعید کرے آئے دیاڑے معاشر دے محب علی 5/12/14 نال محبت رکھنا لینو قبلہ غلام سے نجفی صاحب انجے فرمان معصوم دا بیان کر دے رہے جڑے لے فرشتے لیا زنہ جنت دے دروازے تھے آواز قدرت آمنی ہے فرشتے اور رکو علی دے حبدار نال علی دے ملنگ نال ایک گل کرن دیو بابا جی فرشتے رکوے سن آواز قدرت آمنی ہے علی دا حبدار علی دا ملنگ دس جنت وچ کتنا وڈا محل دیواں جنت دے وچ حیدری جنت دے وچ کتنا وڈا محل دیواں وہ بندہ اکسی میرا اللہ تو رحمان ہے تو رحیم ہے تو کریم ہے اپنی مرضی کر آواز قدرت آمنا ہے جے میری مرضی نال جنت جو وجنا چاہنا ہے اس دروازے چے کھلو کے اپنے پیر دا نعرہ سنا جتھو تائیں آواز ویسی جگیر تیری ہو سی علی علی کرن دا بڑا فائدہ مل سی ہے دیاڑے معاشر دے مولا علی دے نا چاون والے دا بہت بڑا درجہ ہوندا ہے بہت بڑا مقام ہے میں قربان ونجاں موضوع تو میں ہٹ نہ ونجاں تسی خوش نصیب ہو تانو کائنات دے مالک اللہ اے ماہ رمضان نصیب کیتا اتھے تواڈے میرے آقا مولا امیر المومنین دا فرمان ہے اللہم صلی علی محمد و آل محمد سائیں فرمیندن بد نصیب ہے وہ بندہ میں علی دے نزدیک جی کہ بلا بد نصیب ہے وہ بندہ میں علی دے نزدیک جہاں دی زندگی دے وچ رمضان آکے گزر ونجے تے وقت بھی وہ گنہگار ہو گئے جدہ میں گلہ شروع کرنا گھٹ ہو ویندے ہو زبان نہیں ہلندے بابا اے درس آل محمد ہے خدا را انہاں گلہ نو سمجھو لطیفیاں تے ربائیاں تے بڑیاں دادا مل دیاں معصوم دے فرمان تے بولیا کرو آل محمد دے پیغام تے بولیا کرو تیرے میرے آقا مولا امیر المومنین فرمیندن قبلہ اے ان فرمان میرے ذہن چاہ گیا دیاڑے معاشر دے نا ترائے شخصیتاں اللہ دی بارگاہ دے وچ تواڈی شکایت کر سن ترائے شخصیتاں انہاں دے وچوں پہلی مسجد او پکار گیا کسی جو کائنات دا مالک اللہ فلاں محلے وچ فلاں محلے آلیاں بندیاں مل کے میں نے بنایا ہے تیرا گھر میں انہاں تعمیر کیتا ہے مگر تعمیر کر کے نہ برباد کر چھوڑیا میرے گھر چے ایک دیو نہیں آئے جی پہلی بھائی جان مسجد شکایت کر سی دیاڑے معاشر دے ہن میں نے لگتا ہے جی میں بالکل ناراض ہو گیا بابا جی مسجد شکایت کر سی مسجد قبلہ دعا اس علاقے دا اس مقام دا عالم شکایت کر سی کہ میرا رحمان اللہ میرا رحیم اللہ میں سارا دیوں بیٹھا رہندا تے میرے کو کوئی آ کے مسئلہ پوچھ دے ہی نہیں
میں نے کہیں نہیں پوچھا جو حلال و حرام دی کیا تمیز ہے، وضو کی میں کرنا ہے، خدا را سائیں دے فرمان دے مطابق پتہ ہونا چاہیے ہے جو وضو کی میں کرنا ہے، اساں نجساں تے پاک کی میں ہونا ہے، مجلس حسین دے وچ کی میں باہنا ہے، مسجد دے وچ کی میں وجنا ہے۔ جیڑا بندہ پاک نہیں او ڈھیر نمازاں تے مجلساں سنے او دی کوئی عبادت قبول نہیں۔ پاک ہونا ہے جس نے یہی نہیں پتا جو میں غسل کی میں کرنا ہے، میں نو طہارت دا ہی نہ پتا ہوئے۔ خدا را اپنے آپ نو سنبھالو۔ پہلا مسجد، دعا عالم، تریہ دیاڑے معاشر دے اللہ دا پاک کلام شکایت کرسی، قرآن پاک شکایت کرسی جو کائنات دا مالک اللہ انہا بہوں سونے کپڑے دے وچ بلیٹ کے خوبصورت کپڑے اتلی مقام تے میں نو اچھی دی جاتے رکھ چھوڑے، سال دے بعد گھٹا پوندا اے صاف کر چھوڑیں دے آئیں، انہا ہیک دیوں کھول کے نہیں بیکھیا۔ اولا زندگی کرنے ہیک دیوں انہا کھول کے نہیں بیکھیا تھے۔ اتھے توڑے میرے آقا مولا امیر المومنین فرمیندن کہ دویاں مہینے اندے ویج تو قرآن پڑھیں تے اللہ تینو ایک ختم قرآن دا ثواب دے سی، ایک ختم قرآن دا۔ بھائی جان اس تو وڈی خوش نصیبی کیڑی ہے، اللہ تواڈی بخشش دا وسیلہ یہ مہینہ بڑھایا ہے۔ کائنات دا خالق فرما رہے اس مہینے دے وچ تو میں خالق نال گلاں کرنی ہوئن، قرآن پاک دی تلاوت ایک آیت پڑھ سے ایک آیت میں اللہ ایک آیت دے بدلے تینو ختم قرآن دا ثواب دے سی۔ ایک آیت دے بدلے بھائی جان ختم قرآن دا ثواب پہ ملتا ہے۔ میں قربان مجھے توڑے میرے آقا مولا علی علیہ السلام دی بارگاہ دے وچ ایک سائل نے آ کے سوال کیتا، مولا میں بہت پریشان رہنا، میرے دل میں بھی تکلیف رہن دیئے، میری پریشانی نہیں ختم ہوں دی۔ توڑے میرے آقا فرمیندن ایک عمل میں تے کو ایسا دساما چاہ تینو زندگی دے وچ پریشانی نہ ہوئے، تیرے دل نو ہر ویلے سکون ملدا رہے تے مولا وہ کیڑا عمل ہے دسو۔ میرے ماں پیو توڑے تو قربان ہو مل، میرے آقا فرمیندن صبح ویلے اٹھ کے اپنے رب نال گلاں کی دیا کر، اپنے خالق نال گلاں کی دیا کر۔ ہون کچھ بندے سوچن لگ پہن جو اللہ نال گلاں تے اللہ نال کی میں گلاں کریے، اللہ تا جسم نہیں رکھ دا، اللہ تا زبان نہیں رکھ دا، اللہ تا کہیں نال نہیں بولیا، ہون میں اپنی طرف ہوتا نہ پیاتا۔ مولا علی دا فرمان ہے قبلہ میرے آقا فرمیندن اس بندے نے جدا کیا نا جو میں خالق نال کی میں بولاں اللہ نال کی میں گلاں کراں، مولا فرمیندن صبح لے اٹھی کے قرآن کھول کے پڑھیا کر، انج سمجھیں میں اللہ نال گلاں پیا کریں۔ یا علی اللہ نال گلاں، اللہم صلی علی محمد و آل محمد۔ پریشان تو نہ ہوئے بیٹھے، تھوڑی جی دیر ہور میں تو کو تکلیف دے سن، کیوں جو یہ فرمان معصوم دن زندگی دا پتہ کوئی نہیں جو بعد میں اتھے آمنا ہے یا نہیں آمنا، مگر جیڑا پیغام ہے سائیں دا وہ تو میں صحیح بیان کی تھی وجہ۔ آل محمد جیڑے لے بار میں آقا دی آمد ہو سی نا، توجہ نے آج حسین توڑے میرے بار میں آقا دی آمد ہو سی تے امام زمانہ گربان نب کے پچھن جو اسا تیری زبان چ تاثیر تے طاقت دیتی ہے، کیا تو اس زبان نال اس ممبر دا حق بھی ادا کیتا ہے یا کوئی نہیں؟ نیاز حسین کہیں دے پیچھے نہ لگو، دکھاوے دی عبادت نہ کرو، دکھاوے دی واہ نہ کرو، دکھاوے دا نہ روو، نہ دکھاوے دی مجلس کرو۔ مجلس بالکل خالصتاً اس خالق دی بارگاہ وچ پیش ہونا نے، مجلس قبول ہی ہونی ہے جیڑی بندے دے دل نال ہوئے، دکھاوے دی مجلس نہ ہوئے۔ جو میں مجلس کرواواں تے وسیم بلوچ آپ پڑھے تے علاقے دے لوگ آکسن واہ بھائی واہ بڑی مجلس ہوئی ہے، یہ دا مطلب ہے وسیم بلوچ نو تیری اپنی سکھ آئی، اتھے ذاکر کوئی نہیں، اتھے مصحف نہیں پڑھیں گا،
ممبر حسین دی قسم بابا جی ناراض نہ ہویا ہے تو آڑی میری پاک مرشدزادی جناب سیدہ دا فرمان ہے اللہم صلی علی محمد وآل محمد ایک گلہ چو گلہ پہ نکل دیا میں کی کراں پاک بی بی دا فرمان ہے کہ جیڑا بندہ میرے پتر حسین دے خون دی قیمت لاوے میں زہرا اس دے لعنت کرے گا آپ اندازہ کرو بابا جیس دے ہوتے جناب سیدہ دی لعنت ہوئے وہ بندہ ممبر تے آمن دیا ہے لے خدا واسطے انہا چوراں تو ٹھگ بازاں تو تے بچ بن جو اپنے آپ نو سنبھالو او بندہ ممبر تے لے آؤ جڑا تانو صحیح پیغام دینا ہو پڑھے لکھیا عالم اور جڑا صحیح معصوم دے فرمان نو سمجھدا ہویا ہوئے جس نو اے ہی نہیں پتا جو مولا امیر المومنین سجدے وچ سر رکھ کے تے لفظ سبحان اللہ دے ہیں یا سبحان ربی العظیم و بحمدہ ہی پڑھ دے ہیں یا سبحان ربی العالی پڑھ دے ہیں یا سبحان ربی العالی ہون تو سن ویکھو نا بندے بابا جی نماز سجدے چ مولا تے او بندہ مولا دی شہادت ایک پڑھی کھلا ہے تے او آدھے جو مولا سجدے چ گئے تے تریوری آکھیا سبحان اللہ قبلہ موجود ہیں معصوم کدی بھی حضوری تسبیح نہیں پڑھ دا معصوم جدہ تسبیح پڑھ سی مکمل پڑھ سی سانو پتہ ہونا چاہیے دا ساڑھے مرشدہ نے سانو نماز چے کھلومن دا طریقہ دسیا ہے قیام کی میں کرنا ہے رکوع کی میں کرنا ہے سجدہ کی میں کرنا ہے پریشان نہیں ہو بیٹھے ہو سجدہ کی میں کرنا ہے قیام کی میں کھلونا ہے بندے تے پریشان ہیں جو رکوع نماز دی رٹ لائی ہوئی ہے اپنی طرف ہوتا نا پیا پڑھ دا معصوم دا فرمان اتھے میں تا کچھ سناواں توڑے ہاں ٹھار ونجن توڑے میرے آقا مولا امیر المومنین فرمیندن آخری پیغام سن لو چھے دعا مولا امیر المومنین فرمیندن کہ جیڑا بندہ صبح دی نماز تو فارغ ہوئے بابا جی ان فارغ تو اس سے بندے ہونا ہے جیڑا پڑھ دو ہوئے تے جس نو یہ ہی نہیں پتہ صبح دیاں رکعتاں کتنی ہیں اس کی میں فارغ ہونا بہت بڑا عمل انہیں جیڑا بندہ پیر دے فرمان تے عمل کرے سی گرنٹی نال پیادہ دنیا دا کوئی بندہ اس نو زیر نہ کرے سی بابا جی توڑے میرے آقا مولا امیر المومنین فرمیندن کہ جیڑا بندہ صبح دی نماز تو فارغ ہوئے اپنی شہادت علی انگل بہت بڑا عمل انہیں شہادت علی انگل ایک واری مشرق کرے وقت مغرب کرے وقت جنوب وقت شمال ای انگل وقت اتانی کرے وقت ہیٹھاں 7ویں واری مولا فرمیندن سینے تے رکھ کے 7 دفعہ سورہ توحید مکمل چا کرے سونڈا لے تھوڑی جی آواز سے بدھا اللہ زندگی کری میں قربان ونجا مولا فرمیندن 7 دفعہ سورہ توحید مشرق مغرب جنوب شمال وقت انگل اتانی کرے وقت ہیٹھا کرے 7ویں واری سینے تے رکھ کے توجہ 7 دفعہ سورہ توحید مکمل چاہوے توڑے میرے آقا امیر المومنین فرمیندن سینے دا بٹن کھول کے پھوک مار کے گھر تو پہلا قدم چبائے رکھے توڑے میرے اول امام فرمیندن صبح تو لے کے شام تائیں میں علی اس بندے دی زندگی دا اظام ہے نا او دے رزق دا اظام ہے یا علی مولک زندگی کر رہے زندگی دا زامن مولا امیر المومنین پہ بڑھا حد نہ موک گئی مگر اسی سائیں دے دروازے تے آکے منگیے تا سہی منگن دا ول نہیں آندا تے گلے سائیں نال خدا واسطے اپنے آپ نو سنبھالو معصوم دے فرمان تے عمل کرو انہاں دے احکام تے کہیں دے پیچھے نہ لگو جو فلاں بندہ فلاں نو پڑھا رہا ہے تو فلاں نو پڑھا رہا ہے توڑے میرے آقا فرمیندن چھڑا گھر ویچ بیٹھا مسلح تے تو ساڑی غربت نو یاد چکرے تیری آنکھ دے وچوں ایک ہانج آوے نا ایک ہانج معرفت علی تے اس سے ہانج نو اسا تیرے رامے نا اسا اس سے ایک ہانج دے بدلے تینو جنت نصیب کر دے سی جنت نصیب ہو سی او مولا دے ماتمی عددارو سارے اکٹھے ہوئے ہو کیوں اس واسطے جو تھوڑی جی دیر دے بعد مولا کریم کربلا دے باب علی دا جنازہ اٹھی ہونا ہے
جناب زینب سلام اللہ علیہ دے بابے دا جنازہ اٹھی ہونا ہے کیوں جو اساں سارے جنازے واسطے اکٹھے ہوئے ہیں وقت پورے سال دا انتظار ہوتا ہے مولا دے ماتمیہ ہوئے تا سارے جان دیو بھائی جان جس گھر دے وچوں جنازہ اٹھی ہونا ہوئے پہلے قریب مساجد چ اعلان ہوتا ہے کہیں دا پتر مار ونجے یا کہیں دی دھی مار ونجے اعلان ہوتا ہے جو فلان دا پتر ماریا گیا ہے فلان دی دھی ماری گئی ہے انہاں دی ریش گاہ تو جنازہ تیار ہے دعا میری ملت نے جڑے لے میرے آقا دا جنازہ ہوئے نا جنازے نو کندہ ضرور دے بیا کیوں جی تو اڈا پرسد جھلن واسطے میرے مولا کریم کربلا آئے بیٹھے میرے مولا حسین ہی آئے بیٹھے پردے دے وچ میری آلیہ حسین ہی آئی بیٹھی ہے جڑا لے مولا امیر المومنین دے دکھ سن کے تسر روندے ہو نا حسین پردے وچ دعا کر دیئے میرے مولا کریم کربلا دی مظلومی تے رونا لیو مولا حسین بہت بڑا مظلوم ہے مغل زیارت نامے دے وچ لکھی ہوئے ہے السلام علیکم یا اول المظلوم مولا امیر المومنین دے روزے تے ونجو نا سامنے دروازے تے لکھی ہویا ہے کائنات تو وڈا مظلوم ہے میرا مولا امیر المومنین مولا علی تو وڈا مظلوم ہو رہے ہی کوئی نہ اور مولا دے ماتمی عزداروں میں شہادت شروع کرن تو پہلے اعلان چکراں جتھو جتھو تائیں میری آواز پہ بیندی ہے کوئی سن کے تا آئی ویسی میں اعلان پہ کرنا حضرات ایک ضروری اعلان سن لو امیر المومنین دا جنازہ تیار ہے میں بسم اللہ کر رہا ہوں اور میرا مولا توڑی ہائے قبول فرماوے حضرات ایک ضروری اعلان سن لو اس دا جنازہ تیار ہے جنہوں مسلمانہ سجدے وچ ماریا ہے بسم اللہ اور میرا مولا توڑی عبادت قبول فرماوے میری دلی دعائی نے جڑی اکھاں پیر دے غم چروندی ہیں نو کدی بے نور نہ ہوئن مولا امیر المومنین جڑا کوفے دے وچ مولا دی شاہی آئی نا تے میرے مولا امیر المومنین نے دھیاں نو صدوایا سارے ہیں میری آواز جا رہی ہے کوئی مسئلہ نہیں سپیکر نہیں تھی آواز تا آ ہی رہی ہے مقصد رومن نال ایک اوی تا دور ہوندہ جدہ لیٹاں سپیکر نہ ہوندے اس دور چ بھی عزاداریاں ہوندیاں ہیں بابا جی مولا امیر المومنین نے دھیاں نو کیویں صدوایا اپنی مرضی نال نہیں کوفے دیئے مستورات دیاں مرضی نال مولا امیر المومنین مسجد کوفہ دے وچ ممبر تے بیٹھن اگو سارے صحابی میرے مولا دے پتر یکدم میرے آقا دی نظر پئیے مسجد دے دروازے تے کچھ مستورات آئیاں کھلی توڑے میرے آقا بالکل تاریخ دے لفظ بابا جی کوئی بھرتی نہیں میرے آقا امیر المومنین آدن بیٹا حسن جی بابا وانج تارا دروازے تے پتہ کر اے بیبیاں کیوں آئیاں انہا مستورات نو آگ جو میں علی دی زندگی وچ تو ہی بیر کیوں آئیاں ہو میرے مولا امیر حسن اٹھن بابا جی شرافت دی حد نہ مک گئی میں قربان منجاں میرے آقا مسجد دے دروازے تھے آگے فوراں پچھا ہٹن میں تاں دردی بیان کر سکتا رومنا تو اڈا اپنا نصیب ہے میرے آقا پچھا ہٹن تے میرے مولا امیر المومنین آدن بیٹا ہو مستورات کیوں آئیاں تے کے آدیاں ہائیو میرا اللہ شرافت دی حد مک گئی میرے مولا امیر حسن ایٹھا منہ کر کے آدن بابا میں انہاں نال نہیں بولیا میں نے انہاں نال گل کر دیا شرم آن دیا جی میں بسم اللہ کراں میں نے انہاں نال گل کر دیا شرم آن دیا میرے آقا امیر المومنین آپ اٹھن بابا جی ٹر دے ہوئے نا اتھے کول آ کے آدن کوفے دیاں وسدیاں مستوراں ہو تانو میں علی نال کم آئی تا کوئی مرد بھیجو یا کوئی بچہ آویا میں علی آپ تو آڑے دروازے تے آما انہاں دے وچو ایک 80 یا 85 سال دی بڑھڑی ضعیفہ کم دے ہوئے اٹھا نال پردے وچو نا میرے مولا دے کو رکا کی تو میرے مولا امیر المومنین نے رکا ڈٹھا ہے ہنجو تر پیان فرمیندن منجو اپنے اپنے گھراں وچ آرام کرو جڑے لے نماز مغرب تے عشاء مکے اس لے میرے دروازے تے آویا ہے مستورات ہٹ گئیاں
مولا دیاں ہنجو نہیں رک دیاں روندے روندے ان یار ممبر تے آ بیٹھن ساری داڑی مولا دی ہنجوان نال تار ہو گئی ہے میں تے سمجھا کے پڑھن لا دیاں ساری داڑی ہنجوان نال تار ہوئی ہے میرے مولا امیر حسن آدن بابا کیوں روندے ہو اے مستوراں کیوں آئین تے کہ آدیاں میرے آقا فرمیندن بیٹا اے آدین یا علی اسی تیری دی دی زیارت کرنا ہے مولا حسین آدن بابا وہ آدین اسا زیارت کرنی ہے تو سر رومن لگ پہ ہو میرے آقا فرمیندن بیٹا میں نے کوئی اور ویلا روئندہ بابا جی میرے آقا کافی دیر روندے رہے تھوڑی جی دیر دے بعد نماز مغرب تے عشاء پڑھائی نے نماز مغرب تے عشاء مکیے میرے مولا گھر دے دروازے تے پتر نالیں ڈٹھے دے دروازے تے مستورات دا راشے میرے آقا فرمیندن حسن بیٹا جی بابا ونجو اپنی ہمشیرہ نو اطلاع کرو بہن کو آکھو جو کوفے دیاں وسدیاں مستورات توڑی زیارت کا آئیے جی مولا اطلاع دیکھنا تے جلدی نال آ کے دروازہ کھولے ہونا جنہ مسلیاں تے بے کے رومنا ہے میں ادب دی ذاکری ساری زندگی سنتے رہے ہو ادب نال پڑھن لا دیاں جڑے لے میرے آقا دروازہ کھولے ہے نا تے مستورات یکدم اندر داخل ہوئیں ہر بی بی دی خواہش ہے جو پہلے سین دی قدم بوسی میں کراں پہلے میں سین دا ہاتھ چماں اور جی جڑے لے زور نال اندر داخل ہونے لگی ہے نا اور جیسے امام نو بولن لگیا مستورات نال گل کر دیاں شرم آندی آئی میرے مولا امیر حسن اچھی آواز نہ لا دین کوفے دیاں وسدیاں ہو آرام نہ لاؤ میریاں بہنہ اتنا راش کدی نہیں ویکھیا بسم اللہ اور میرے مولا تواڈی عبادت قبول فرماوے کوفے دیاں وسدیاں ہو آرام نہ لاؤ میریاں بہنہ اتنا راش کدی نہیں ویکھیا مستورات جڑے لے اندر داخل ہوئیں میری پاک مرشدادی دے چگردو انجے حالہ پایا انجے حالہ پا کے کھلو رہی ہیں میرے مولا امیر حسن آدن بیٹا حسن حسین بلجے میرا بیٹا چراغ جلا کے لیا نوہ شہزادیں اٹھتے چراغ چاہے ہوئے ادھو میرے مولا حسن ادھو میرے مولا حسین جڑے لے قریب آئے نا تے میرے آقا فرمیندن بیٹا تھوڑا جیا چراغ میری دھی دے چہرے دے قریب کرو جڑے لے چراغ قریب ہوئے میرے آقا فرمیندن کوفے دیاں وسدیاں ہو غور نال سنجانو اے میری وڈی دھی زینب اے میری چھوٹی دھی کلثوم ہے میری پاک سینہ دیے بابا اس رنگ نال کیوں تعارف کرا رہے ہو ہاں بیٹا اس واسطے کروا رہے ہیں جو کہیں دور دے وچ میرے بات تینو اتھے آونا پوے تے اے تینو سمجھان گنے امام دی دھی آئی آدھی اچھا بابا تسی تھوڑی جی دیر باہر بن جو میرے بھرائی باہر بن جن انانو ایک تعارف میں کراونا چاہنی ہوں بابا جی میری پاک سین جی میں بیٹھی ہے نا انج بہن کے ڈٹھا سا دیئے بہن کلثوم میرے سر دے وال کھول میری آقا زادی نے سر دے وال کھولیں تو آڑی میری مرشدادی نے دوئے ہاتھ انج پسے گردن چکیتے نا انج مستورات دیر وے کیا دیئے جے کدی اس رنگ نہ لاواں تے میں نو پتھر نہ مریا ہے جے میں کدی اس رنگ نہ لاواں تے میں نو جھنکا نہ دیویا ہے مستورات روندیاں پٹ دیاں بہر نکلیاں میرے مولا فرمیندن کیوں روندیاں ہو میری دھی نے تو انہوں کیڑی گل کی تھی ہے ہاتھ جوڑ کے دن یا علی تیری دھی دے کھلے ہوئے بال ست برداشت نہیں مستورات اپنے گھراں میں ٹر گیاں تھوڑے دیاڑے اندے بعد توڑے میرے آقا امیر المومنین دے حکم نال انہ کوفے دیاں وسطیاں مستورات نو میری پاک سین نے قرآن پڑھایا تفسیر درس دیتے آئیں گھٹ تو گھٹ 1000 زیادہ تو زیادہ 1500 شگرد ہے جناب زینب سلام اللہ علیہ جنہ بیبیاں میری سین کل قرآن پڑھیا شریعت دے اقام سکھے نرم دل شیعوں وقت گزردہ رہا سینی قرآن تفسیر پڑھائیں دیاں رہیاں 40 ہجری دا رمضان چڑھ گیا میں بسم اللہ کر رہا ہوں مولا دے ماتمیوں کڑی نال کڑی ملیں دا آساں رومنا توڑا اپنا نصیب 40 ہجری دا رمضان نئے چڑھیا نہ علی دیاں دھیاں عید دے قریب یتیم ہومڑا جڑے لے چند تے نظر پئی نا توڑے میرے آقا امیر المومنین دی
تے میرے مولا ویکھ کے روਣ لگ پے تے چند دیر ویکھ کے پڑھیا نے انا للہ و انا الیہ راجعون وقت مولا اپنے آپ نو ادنان قریب داڑی خون دے وچ ڈوب ہوئے سی مولا دے ماتمی عزادارو اس سے چاندیاں روزیاں نو میرے مولا تقسیم چکیتا ایک ایک پتر تے گھر وچ روزہ کھول دیا ہے جیڑا 18واں روزہ نا جیڑا گزاری بیٹھے ہو اے روزہ میرے آقا نے دھی کلثوم دے گھر وچ کھولیا میں بسم اللہ کراں جیڑا مولا امیر المومنین دیا دکھن سن کے نہیں رو سکدا وہ بے شک حسین دیا 13 ضربہ نو ہی نہ روے مولا دے ماتمیہ دھی کلثوم دے گھر کی میں مولا کھولیا جیڑے لے صبح مولا سیری کر کے 18واں روزہ گھروں ٹرن لگے نا تے میری سین دی ٹر دے بابے دی کانڈ تے پئی نظر تے اپنے آپ نو دیئے میرا اللہ جے کدی میری کوئی دھی ہوئے یا میرا پتر ہوئے تو میں آکھاں جی میرے بابے نو پیغام دیو میں بابے نالے گل کرنا چاہنیاں امام ہوندے باویں جیڑے رنگ چوئے میرے آقا انجے یار جلدی نال پچھلے پیری ہٹین دھی دے سر تے ہاتھ رکھ کے آدن جی بسم اللہ میرا بیٹا تے میں نو یاد کیتا ہے آدھے جی بابا میرا دل ہے جو آج دی جڑی راتی افطاری ہے نا وہ تسم میرے رلے کرو میرے مولا نے پیشانی چم کے آدن وعدہ ہویا آج دی افطاری بھی تیرے رلے ہو سی صبح دی سہری بھی تیرے رلے ہو سی میرے آقا جڑے لے آئین میری پاک مرشدادی نے سونا دسترخوان بچھایا نمک کھجور دودھ دا گلاس جاؤ دی روٹی میرے مولا امیر المومنین بے دن تیادن بیٹا اے جان دیو تو اڈے بابے اتنی صحیح کدی روزے نال افطار انج نہیں کیتا تسا ڈھیر ساری اللہ دیا نعمات رکھی ہوئیں آدین بابا مہربانی کرو میرے دل لے جو اے تسا ہر شے استعمال کرو میرے آقا فرمیندن بیٹا تو چاہنی ہے جو اس خالق دی بارگاہ دے وچ میں ڈھیر وقت کھلو کے انہاں نعمات دا حساب دیواں وہ تواڈے میرے سمجھاون واسطے انہاں دا کیڑا حساب ہے تواڈے میرے سمجھاون واسطے آج بھی دسترخوان بچھاؤ نا روزے دار جتنے بیٹھے ہو تے کوشش کیتا کرو جو ویکھے کرو جو مطلب ساڑھے دسترخوان تے کہیں دا حق نہ ہوئے کدی کہیں دا حق غصب کر کے روزی دی افطاری نہ کریا ہے میرے مولا فرمیندن بیٹا اے شربت چالو کیوں بابا ڈھیر گرمی ہے تے تو ان پیاس بھی ڈھیر لگی ہو سی نہیں بیٹا اے چالو میں علی دی امانت رکھ دیو صبح لے میں علی دا ایک مہمان آوڑا بسم اللہ مولا توڑی عبادت قبول فرماوے بابا لکھ توڑے مہمان آویں میں توڑے جے امیر دی دھیاں نہیں بیٹا ایو شربت رکھ دیو میری سین چالیا میرے مولا نے افطاری کی تھی وقت ساری رات مولا اسے دھی دے گھر گزاری ہے ہر رات نو مولا 1000 رکعت نماز پڑھ دیا ہے اس رات نو مولا 2000 رکعت نماز پڑھی ہے 4000 مولا سجدے دیتے ہیں اور مولا دے ماتمی عزادارو بالکل تاریخ دے لفظ کوئی بھرتی نہیں رونا تیرا اپنا نصیب ہے جڑے لے آدھ رات دا ویلا ہویا ہے نا تے مولا نماز تہجد مکائیے تے میرے مولا دے حجرے دے وچ وڈا پتر مولا امیر حسن داخل ہوئے میرے مولا علی دا وڈا پتر جڑے لے اندر داخل ہوئے نا حجرہ عبادت دے وچ تے میرے آقا انج ویکھ کے دن بیٹا خیر نال جی بابا خیر کائی نہیں بابا راتی میری آنکھ لگی ہے تے میں خواب چ ڈٹھے جو کعبے دی دیوار ڈھہ گئی ہے بابا میں اس خواب دی تعبیر پوچھن واسطے آیا میرا بیٹا آرام کر ونجو عبادت دے وچ مصروف ہو ونجو صبح دی آذان دا انتظار کرو اس سے خواب دی تعبیر تو مل ویسی میرے مولا امیر حسن ہٹن تھوڑی جی دیر دے بعد کربلا دا غریب آیا بسم اللہ بابا جی کربلا دا غریب آ گیا دا بابا میں نو راتی نیندر نہیں آئی بابا میں ایک بری ستا تے انج لگدا ویڑے ویچ میری اممہ زہرا دیوال کو لے ہے بابا خون دا دریا پہ باندھا ہے میرے آقا فرمیندر ونجو میرا بیٹا آزان دا انتظار کر بابا جی اندے پتر آندے رہے مولا دے آزان دا انتظار کرو نرم دل شیعہ ہو جنہ گھر تے ہی رو بڑا ہے اخیر تے میری ام المصیب سین
جیڑی بابے نال گل کرن تو شرمیندی آئی دو زانو ہو کے نہ بابے دی کانڈ دے پچھو آن کے بیٹھی ہے میرے آقا انج بہن کے ڈٹھا ہے بسم اللہ میری دھی زینب خیر نال آدھی بابا خیر کائی لوں میرا بیٹا کیوں رون دے ہو بابا میں ایک باری ستیاں انج لگتا ہے خون دا دریا ہے اس دریا دے وچ تو اڈا امامہ ودا تردہ ہے میرے آقا نے بیٹی دی پیشانی چمی پھر میں نے ونجو میرے بیٹا اللہ با میں خیر کرسی میرے آقا نے تسلیاں ڈٹیاں صبح دی سیری کر کے مولا دے ماتمیوں دھیاں پتران دے رلے سیری کر کے نا مولا ٹرن لگے نا جیڑے لے مولا دو قدم چاہے نا تے میری سین زینب بینج ڈٹھے تے ویک کیا دیئے بہن کلثوم میں نو گل کر دیا شرم آ دیئے تو ابو بابے نو آف جو آج مسجد جنہ ونجو بسم اللہ بابا آج مسجد جنہ ونجو میرے مولا جیڑے لے دو قدم چاہیں تے میری سین کلثوم اوبالے قدم چاہ کے بابے دے اگوں آ کے انج ہاتھ جوڑن آخر دھی آئی اور نرم دل شیعہ دھیاں دے نال ڈیر پیار کیتا کرو کدی دھیاں نو جھڑک نہ دیتی کرو اے تجربہ کرے آئے جیڑے لے ماں پیو ٹر ونجے نا تے دھیاں اپنے پیکے بڑے ڈر ڈر کے داخل ہوں دیا ماں پیو تے بڑے مان ہوں دے نا میرے پاک مولا دے اگو میری سین ہاتھ جوڑ کے دیے بابا ہر روز مسجد چ ویندے ہو آج منت کرینی آج مسجد چ نہ ونجو کیوں بیٹا میں مسجد چ کیوں نہ ونجا اے تے جان دیو مسلے نو انتظار محلی دا نمازیاں نو انتظار محلی دا بابا تسا مسجد دا ارادہ کیتا ہے ساڈا ہاں لہن لگ پیا ہے بابا آگے تے انج کدی نہیں ہویا میرے آقا فرمیندے بیٹا اللہ با میں خیر ہو سی دو چار قدم چاہیں گھر وچ پالتو جانور مولا بطخاں رکھیوں ہویاں بائی جانو انہاں گردنا نال گردنا ملائیاں اے مولا دی اباں اپنی چنیاں وچ لے کے نہ تے ڈھا مار کے رنیاں اچھی آواز نالا دیاں وقت دا امام آج مسجد چنو بسم اللہ مولا نہ ونجو مسجد وچ دھیاں یتیم ہوئے سن میرے آقا وے دل فرمیندے بیٹا کلثوم انہاں نو دانا پانی وقت دے دے نہ دے سنگو تو انہاں نو آزاد کر دے میرے مولا امیر المومنین جیڑے لے گھر تو پہلا قدم بے رکھے نا تے گھر دے دروازے دے وچ او کنڈی وچ مولا دی ابا پھس گئی ہے میرے مولا ابا چھڑوائی ہے مولا نے قدم بے رکھے تاک نال تاک لگ گیا زور نال تاک بجائے میری سینی نے منظر ڈٹھا ہے سین زینب نے کلثوم دے گل چبائیں پا کیا کہ آج خیر کوئی نہ اینج لگتا ہے جی میں ایسا یتیم ہو بڑھا لیا میرے مولا امیر المومنین سفر کر دے ہوئے مسجد چاہیں کوئی برتھی نہیں رومنا تو اڈا اپنا نصیب ہے میں تو دردی پیش کرنا ہے میرے آقا مسجد دے وچ داخل ہوئے ضروری نہیں ہوندے جو میں بار بار آقا میں ادھر ویکھو یا روو نا جیڑا گھروں مظلوم دی پھوڑی تیا بندے رومن واسطے ہی آندا ہے جیڑے لے مولا دے غم چ رومن نہ آوے ہیٹھموں کر کے اپنے گناہاں دی معافی منگی کرو میرا اللہ جو کائنات دے امیر المومنین دی شہادت سن کے میں رومن کیوں نہیں پیا آندا باجی مولا سفر کر دے ہوئے مسجد کوفہ دے وچ داخل ہوئے بہت بڑی مسجد ہے جیڑے بندے زیارت کر رہے ہو تعید کرے آئے اس مسجد دے وچ ڈھیر سارے بسم اللہ مولا دا زوال ڈھیر سارے نبیوں دے مسلح اٹھائی ہیں اور آج بھی ونجو نا جس محراب چ مولا نو ضرب لگی ہے وہ آج بھی انج محسوس ہوندہ ہے جی میں سارا خون نال بھرے ہویا ہے جی میں بسم اللہ کرا میرے مولا مسجد جی داخل ہوئے میرے مولا چراغ جلایا ہے میرے آقا نے پہلا چراغ جلایا ہے نظر پئی عبد الرحمن ملاؤن تھمے نال انج الٹا ستا ہویا اس ملاؤن دے تھلے آباد ہیٹھاں سین زینب دی یتیمی دا سامان آئی جیڑی زہر نال ڈبی ہوئی تلوار آئی میرے مولا پیر دی ٹھوکر نال اٹھایا فرمیندن اٹھی تم اپنا کام کر میں علی اپنا کام کرا جلدی نال اٹھیا دیا دا یا علی میں تواڈے انتظار چاہاں جو میں تواڈے پچھوں نماز پڑھنی ہے میرے آقا فرمیندن میں علی جانداں جیڑے رنگ نال تیں نماز پڑھنی ہے
مولا دے ماتمیاں میرے توڑے آقا امیر المومنین گلدستہ آزان تیان کھلین روح زمین تے دو آزانہ ایسی ہوئیاں جنہ آزانہ پاک علی دیاں دیاں دے وال کھلائے میں بسم اللہ کراں بابا جی انہاں آزانہ دے وچوں ایک آزانہ جڑی کربلا دے وچ دامی محرم جڑی شب عاشور گزرین دے حسین لے سونے پتر علی اکبر دیتی آئی اے آزان تلائیے قیامت دا منظر آئی میرے مولا دے سونے پتر علی اکبر آزان شروع کی دیئے سین سگرا جلدی نال بھراد نقش قدم تو منہ چایا ہے ڈا مار گیا دے لانی ام سلمہ انج لگ دے میرا ویر اکبر والا ہے بسم اللہ اور میرا مولا توڑیاں ہنجیو قبول فرماوے دوئی آزان انویں دی سہری جیڑی تسی گزاری بیٹھے ہو بابا جی میرے آقا آزان شروع کی ہے کوفے دیاں وستیاں بیبیاں اپنے بچے جگہ میں لگ پئی ہیں مولا تکبیر بلند کی ہے اللہ اکبر کوفے دیاں وستیاں بچیاں نو جگہ دیاں لا دیاں جاگو علی دی آزان سن لو علی دا لہجہ لسیندہ ہے جمیں زینب یتیم ہونا لی علی دا لہجہ لسیندہ ہے کوفہ برباد پیا ہونا ہے واہ بھائی واہ میں بسم اللہ کر بابا روندے بھی آؤ تے دعائیں بھی منگ دے آؤ بابا جی میرے آقا امیر المومنین دوئی صدا بلند کیتی ہے اللہ اکبر میری سین زینب کلثوم دے موڑے دیاد رکھیا دیئے بہن بابے دی آزان دا سن بابے دا لہجہ دسیں دے اساں یتیموں بنا لیا بابا جی دوڑے میرے آقا علی آزان مکائیے مسلح عبادت آن کھلے جنہ گھر نہیں رونا ہے مسلیاں تھے بے کے رونا ہے بابا جی مولا پہلی رکعت دا پہلا سجدہ لیتا ہے حرامی تھما چھوڑیا میں مار ونیاں تے لفظ نہ پڑھا بابا جی میرے آقا دعا سجدے کار جھکن لگے لے اس زور نال تلوار ماری تلوار لگی ہے میرے آقا دا سر کھل گیا ہے این سر کھلا ہے جویں کاری دا قرآن کھل دا واہ بھائی واہ میں بسم اللہ کرا اور میرا مولا توڑی عبادت قبول فرماوے جی میں بسم اللہ کرا بابا جی میرے آقا دے بھائی جان قتل دا اعلان شروع ہو گیا سجین دے پیو سو جو علی دے قتل دا اعلان علی دے پترہ کی تھا ہے علی دیا دھیاں ناو نرم دل شیعہ چوتھے آسمان دے جبرائیل نے تاج لہایا دومیں پر سر دے مار گیا دے اللہ قد کو تلال امیر المومنین لوگا میرا استاد علی ماریا گیا واہ بھائی واہ اور میرا مولا توڑی عبادت قبول فرماوے میرے آقا علی دے قتل دا اعلان ہر کئی سنیا ہے بھائی جان جویں دھیاں سنیا ہے جو اور کئی نہیں سنیا میری آقا دا دیا دیے سین بہن کلثوم در وے گیا دیے سونے انج لگ دے اساں یتیم ہو گیا سادہ بابا ماریا گیا ہے بابا جی میرے آقا علی دل دی نال مسلح دے ہیٹھو مٹی چاہیے سار دے ویج پاک یا دل فستو بے رب القعبہ کعبے دے رب دی قسم علی کامیاب ہو گیا میرے آقا حسن لگا ودن میرے آقا دن پہلے نماز مکمل کرو مولا نماز مکائیے نماز دے بعد زخمی علی نو پترہ چالیا آبا جی جڑے لے چامن لگے مولا دیا دو صحابیاں عبد الرحمن دا گربان نب کے امام دیا پیرا ویت سٹیا ہے میرے آقا دل چھوڑ دے ہو میرا قاتل ڈریا ہویا ہے میرے آقا وے گیا دن عباس واج گھروں شربت چاہیا جائیں میں بسم اللہ کرا میرے مولا توڑی عبادت قبول فرما لے بابا جی میرے آقا غازی ہیں جائل جی میں جھک در پانی آندہ ہے میری سین میں کیا دیئے میں عباس خیر دے غازی دیوار نال ٹکر مار گیا دے خیر کھائی نہیں کلثوم در میں کیا دے بہن میں نو
شربت چاہ دے میری زین شربت چاہ جائے غازی بھجدا ہویا مسجد چایا ہے میرے آقا فرمیدن عباس دے میرے پتر حسینو او مولا دے ماتمیاں میرے آقا لے شربت دا جام چایا ہے مولا امیرہ دن بیٹا پیوا اپنے ہاتھ نال مولا حسین دن بابا تیرے قاتل نو میں شربت پیواما مولا دن پیوا تے دریا دی مانتے تسا مری وڑا پیوا شربت جی بسم اللہ مولا دن کیا کرنے میرا پتر پیوا شربت زمانہ یاد کرے جو علی کے ڈوڑا سخی آئی علی کے ڈوڑا امام آئی جدل شربت پیواری آئے میں کیویں لفظ پڑھا میرے آقا حسین شربت کیتا ہے جلدی نال عبد الرحمن حرامی منہ بند کر گیا یا علی میں روزے دارا میں اعلان کرنا مسلمانہ مولا علی نو مارنا لا کوئی یہودی کافر نائی مسلمان آئی روزے نال زینب نو یتیم کی دس روزے نال زہرا دیاں دیاں دیوال کھلائے بسم اللہ میرا مولا توڑی عبادت قبول فرماوے جلدی نہ کرے جڑے میں اعلان کرنا مولا دے جنازے دا اس لے جنازہ لے آوے آئے جدہ جنازہ آوے اٹھی کے سارے کندہ دے وے آئے مولا دے ماتمیاں زخمی علی نو پترہ چالیا آوجی ٹر دے آندل گلی دا موڑ مڑیل میرے آگا دل حسن ایک وری میں نو زمین تے بہاؤ زخمی علی نو پترہ بہایا میرے آقا دل میں نو دسو میں نو کون کون چاہیے آندہ ہے بابا ادو میں حسنہ ادو حنفیہ ادو عباس ادو حسین چاہیا ہے میرے آقا دل حسین سارے چامن تین نہیں چامنا میرے آقا حسین لادن بابا کی میں لچاما میں تیرا بچڑا مولا دل نچا تیری لاش سے گھوڑے بھاج بجڑے اللہ دے جنازے چامنا لے ڈیروں سے میرا بچڑا تیری لاش سے گھوڑے بھج دے سارے سر دا ماتم تانو سین مولا جی بسم اللہ میں بسم اللہ کرام تانو مولا علی دی ضربت دا واسطہ سارے ایک وریا کو یا علی تیریاں دیاں دی یتیمی دے وڈے ارمانے میرے مولا دے ماتمیاں میرے آقا دے نچا تیری لاش دے گھوڑے بھاج ویسن ہون زخمی علی نو پترہ چایا ہے باوا جی گھر دے قریب آئے میرے آقا دن میں نو بہا دیو جیڑا بندہ ہون تائیں عبادت جو شامل نہیں ہویا جلنا ساری رات مسلیحت بہ کے روبنا ہے اس تو بڑا مصیب ہے ہی کوئی نہ میرے آقا دنا میرے لیک صحابیاں میں نو چھوڑ دیو اپنے اپنے گھرہ میں جارام کرو رنلیل دیادن تین جائے امام نو ضرب لگے اسی گھر کی میں جا سکتے ہیں میرے آقا دل چھوڑ دیو میں علی مجبورا دروازے تھے میری دی زینب کھلی ہے میں علی لیں چاندہ جو میری دی دوین کہیں صحابی دے کان تھی آوے میں آدرانا یا علی صحابی نیکانی اللہ جانے اس لگی وے برداشت کی دوزی جدہ 5 لاکھ بدماش آئی تیری دی زینب دا سار ننگا لائیاؤ جنازہ اعلان پیا کرنا حضرات میرے مولا علی دا جنازہ تھی آرے لائیاؤ جنازہ او سامیر دا جنازہ دین دیا دیا وین کر دیا رہیا او دا جنازہ دین دیا دیا آج یتیم ہو گیا دین دیا دیا بابے دا سرخ امامہ چاگے دیوارہ نال تکرہ مار دیا رہیا تہی کو وین کر دیا نہار دھی دے دل دی ہائے آیا سہن دی لائیو جنازہ میرے آقا دا جنازہ سارے رل گیا کو آج ویچ کوفہ دے ہائے او مک گئی ہے زینب دی پہ کی آس ماتم علی
جیسی ابا پیش کرے، کون سجدے میں علی جیسی ابا پیش کرے، سجدے میں علی جیسی ابا پیش کرے، سجدے میں علی جیسی ابا پیش کرے، کون سجدے میں علی جیسی ابا پیش کرے، کون سجدے میں علی جیسی ابا پیش کرے، کون سجدے میں علی جیسی ادا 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 پیش کرے، حالت سوم میں سر